ساری کائنات دا مالک ہے، تو ساری کائنات دا رازق ہے، تو ساری کائنات دا خالق ہے، تو خود اعلان فرما، تیرا اعلان ساری کائنات سنے۔ اللہ فرمائے محبوب میں رب چاہتا اے ہاں اعلان میرا ہوئے، فرمان میرا ہوئے، بات میری ہوئے، زبان تے مصطفیٰ دی ہوئے۔ ہاں نہیں ٹھریا یار، اچھا بولو سبحان اللہ۔ مطلب پکے تھے بیٹھو، حضور دے ذکر تو ساکو مولی جتنا بلواوے کہنا بولے سو، حضور دے ذکر چار بندہ نہیں بولے دا، حضور دے ذکر او بندہ بولے دے جیدہ بولا ارشاد خدا کو چنگا لگے تو مدینے دے اندر مصطفیٰ کو چنگا لگے۔ ایک باری ہاتھ چاہتے بولو سبحان اللہ۔ مولا میں کیا اعلان کرا؟ فرمایا تو صحیح اعلان کرو، اللہ تعبدو عبادت میں رب دی کرو، میں رب دی عبادت دے بعد سب تجھے را پہلا عمل ہے۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، اپنے والدین دے نال حسن سلوک کرو، والدین دے نال محبت کرو، والدین دے نال پیار کرو۔ نماز میں رب دی عبادت ہے، میری عبادت دے اندر جرے والے تکبیر تحریمہ آکھیں، پہلی اللہ اکبر آکھیں، والسنا پڑھیں، والرکوع میٹھے قرآن دی تلاوت کریں، والرکوع کریں، والسجود بولو تو صحیح آ رہے، والسجود کریں، والاتحیات پڑھیں، والمیری عبادت دے اندر والدین واسطے مغفرت دی دعا مانگیں، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ میری عبادت دے اندر جب کہ تو والدین واسطے مغفرت دی دعا کہنا منگسے، میں رب تیری عبادت دی قبول کہنا کرے سا۔ جنہ اسا والدین دے نال حسن سلوک کرے سو، پیار کرے سو، انہیں دی خدمت کرے سو، اور انہیں دے دل دے وچوں ایک آواز نکل سی، وہ کیری آواز ہو سی؟ فرمایا او جرانت دعا دی آواز ہو سی، دعا دی آواز جو دل دے وچوں نکل سی، سب کو ایتھ بھی کامیاب کر چھوڑ سی، اتھ بھی کامیاب کر چھوڑ سی۔ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ تذکرۃ الاولیاء دے اندر بات موجود کھڑی ہے۔ بایزید بستامی رحمت اللہ علیہ رات دا اما ستی ہے، عشاء دا ٹائم ہے، عشاء دی نماز دے بعد ستی ہے تے پتر کو سب نیندر رہی ہے، نیندر اکھڑی ہے تے پتر کو فرمایا بایزید جی اما میرا بچہ پانی کہنا، پانی دا گلاس بھر کے آئے، جنہے والے اما دے قریب آئے نا، اما کو آتے جنہے والے نٹھے نے اما کو نیندر آ گئی، توجہ ہے صحیح، اور پانی چاہی کھڑے جو اما کو جگہندہ تے گستاخی دی دیئے، چاہی کھڑے ساری رات چاہی کھڑے رہ گئے، جنہے والے تحجد دا ٹائم تھے، اما دی نیندر جو کھڑی ہے نٹھے پتر بایزید کھڑے، پتر ہوں والے دا کھڑی، جی اما یہ پانی پیسا کہنا، اور تیرے کچھ بھی پانی بھارا نے فرمایا وضو کروا، وضو کیتے نے تحجد پڑھی ہے، تحجد پڑھتے میں ہاتھ دعا دے چاہتے، میرے اللہ میرے پتر خدمت کی دیئے، میرے پتر کو ہر میدان دے اندر کامیابی عطا فرما۔ دعا جرے میں منگی تے بایزید صبح دی نماز پڑھتے میں باروں نے کرانے دا مجمع لگا پہ تذکرۃ الاولیاء والا لکھی بیٹھے تے ایک کراڑ تقریر کریں دا کھڑے 12,000 دا مجمع جرے والے ہم بایزید بستامی میں 12,000 دا مجمع وچ کے جگہ کو نہیں جتیں دے اوتے بنتے بہ گئے، جرے والے ہم عالم دی نظر پئی نبی پاک دے غلام تے اودی زبان رک گئی، چپ کر گئے، خاموش تھی گئے، انہیں کہ میں عالمہ کیوں نہیں علیندہ؟ وہاں کہ یار میں کو معلوم ہی میں پیا تھی دے، یہ محفل دے اندر ایک محمد اور بھی دے درد نوکر آیا بیٹھا ہے، وہ کو اٹھاؤ محفل لگی پئی ہے، میں آیا بیٹھا تو نے چاہتا تو باہر دا بندہ آیا بیٹھا ہے نا، بندے پہچان کے اندر یار یہ بندہ فلان اے باہر دا ایتھو دا نہیں، انہیں پہچان کے دے بایزید تو اٹھی بن تیری محفل نہیں، فرمائے محفل تہاڈی ہے، زمین تو نے پیو دی نہیں، زمین میرے رب دی، وہاں کے عورتیں گئے نہ ہوئی کو میں دیکھوں سوال کرے نہ سوال دا جواب نہ دے سکسی، گندہ تھی سی چلاوے سی، نبی دے غلام کو سنڈے نے آپ قریب آگئے، سوال کرے نہ سوالے دا جواب دے سے مسکرا پین کھلا کیوں ہوئی، پر میں ایک سوال کیوں کریں دی، لکھ سوال کر محمد درد غلام جواب دے دا وہ پہلا سوال کی دے توجہ ہے تو دے پہلا سوال کی دے ہوا کہ ایک نساجے نہ دوچا کہنی، بولو تا صحیح آ اللہ اکبر کبیران، نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ فرماؤ ہو، پہلا سوال کی تے او ایک نساجے نہ دوچا کوئی نہیں، اللہ دے پاک ولی بایزید بستامی نے اللہ دا قرآن پڑھے، فرمایا ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له
چنگا لگا ہوا ہے تو بلند کرتے کچھ سبحان اللہ اللہ اکبر فرمانے حکمے دا اللہ کی دا دوچا کوئی نہیں وقت بیا سوال کی تے ہوا کہ دود ساچن دا تریچا کوئی نہیں اللہ دے پاک ولی اے اللہ دے پاک ولی جن دے بارے اللہ پاک نے قرآن دے اندر فرمائے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اللہ دے پاک ولی جناب بایزید بستامی پاک نے فرمائے رات تے دن اے دوے نینے دا تریجا کوئی نہیں وقت بیا سوال کی تو اترے نسا جنے دا چوتھا کوئی نہیں اللہ دا قرآن پڑھے نے فرمائے نے فی لوح محفوظ لوح محفوظ قلم نون والقلم وما یسطرون لو قلم کرسی واسیاں کرسی جو سماوات والارض اے ترائیر انہیں دا چوتھا کوئی نہیں بولیا نہیں بھائی بولو چا سبحان اللہ نہ جب کوئی قرآن چنگا لگتا قرآن کرنا کو سبحان اللہ اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ فرماؤ اللہ دے پاک ولی کنو بیا سوال کرے دے سوال کریں دا میں دے حضور دا غلام جواب دے دا میں دے جواب کیوں دے دا میں دے یاد کرو اممہ نے کیا کیتا ہے دعا حق دعا دے چاہتے ہیں میرا اللہ اتوی کامیاب اللہ اکبر نوجوان سارا سال اممہ دی قبر تے نہیں گیا سارا سال ابے دی قبر تے نہیں گیا جڈا محرم دا نہیں تھے اممہ دی قبر تے پہنچے ابے دی قبر تے پہنچے ون کے مٹھے قرآن دیا تلاوتہ پیا کرے دے تبارک اللذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر مٹھے قرآن دی تلاوت کر کے واپس آون پہ اممہ دی قبر دے وچ آواز آئی ہے میرا بچہ سارے احسان بھول گئی اسا تیری زندگی ساری زندگی تیری خدمت کی دیئے اسا تے کو پالے تیری خدمت کی دیئے سارا سال اممہ دی قبر تے نہیں آیا اجنا محرم کو سال دے بعد ای ذرا بہن ساکور رج رج کے مٹھے قرآن دیا تلاوتہ سنا پتر قرآن دیا تلاوتہ پیا کرے دے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں چوتھا سوال کریں دے چار کسا جن دا پنجوہ کہنی اللہ دے پاک ولی نے فرمائے تورات زبور انجیل تے قرآن مجید اے چار کتاباں ان دا پنجوہ کوئی اچھا پانچ نسا جنہوں نے چھیواں کوئی نہیں پانچ نمازاں انہیں دا چھیواں کوئی نہیں وقت بیا سوال کیتے جواب دینا میں دے امہ دی دعا دا سا اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں امہ دی دعا دا اثر پیا تھی دے آج امہ جی دیئے اپا جی دے امہ دی قدر دا پتہ کہے نہیں اپے دی قدر دا پتہ کہے نہیں امہ مر گئی ہے اپا مر گئے آج امہ دی کل خانی تے 50 دیگ پکا 100 دیگ پکا و میاں یہ خدمت جی دے کر گنے خدا دی عزت دی قسم ہے عرشہ دا خدا بھی راضی تھی پوے تے فرشہ دا مصطفیٰ بھی راضی تھی پوے امہ ٹورتے گئی ہے پوتر دے گھر دے اندر اپنی بیوی بچے دے نال وقت گزرے دا پیتے اممہ بارو بولو تا صحیح اممہ بارو بہ گئی ہے پتر بارو واسی میں اپنے بچے کو آکسا میرا بچہ میرے جسم دے اندر درد
جسم درد پیا کرے دے میں کو کوئی ٹیکا بھروا کے آوے ہاں میرے پاور دا پوچھن کہے نہیں میں کو کوئی ریل گھن کے دے ہاں پتر بیوی بچے دنال وقت گزار کے بارو جو نکتے ایویں اممہ کو کراس کرے دے اتے منہ کر کے آدھی میرا بچہ بڑھڑی اممہ دی دعا ہے جت پیر ہونی ہتھ خیر ہونی عاطف خیب دے وچوں آواز آندی ہے ونجوے پاپیا تیرے کردارے کو نہیں دے دا اج بھی میں تیری بڑھڑی اممہ دی دعا قبول پیا کرے دا پانچ فرض نمازیں نہیں ویندا چھواں کرنا اچھا چھی دسا جنے دا ستواں کوئی نہیں قرآن پڑھا جا اللہ اکبر او چھی دسا جنے دا ستواں کوئی نہیں اللہ دے پاک ولی نے اللہ دا قرآن پڑھے فرمایا اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام ثم استوى